ابا، مینوں ایہہ دس، جگے نوں توں گاں کیوں دتی اے؟ اپنیاں چار پنج گائیں ہور کھڑیاں ہن، انہاں چوں چا دیویں ہا۔ سوون والی گاں توں جگے نوں چا دتی اے؟ وے پتر، تیرے جمے تے مینوں پیکیاں نے دتی اے جو تینوں دودھ پواساں۔ تے ایہنے میری پیکی گاں ویچ کے تے گل کر چھڈی۔ تے سن لے ہن، امی ناراض بیٹھی اے، نہ توں گاں دیندا، نہ اساں دوئے ماں پتر ناراض ہوندے تیرے توں۔ تسیں پارٹی بازی بنا لئی اے ماں پتراں، ٹھیک اے نا؟ او گاں دے چھڈی، میں وی گھر دا مالک ہاں، مینوں کوئی اختیار نہیں میں کسے نوں کوئی شے دے دیواں تاں؟ گھر دا مالک ایں تے توں آدی ویچے آ، میری پیکی گاں توں کیوں ویچی اے؟ ابا، توں گاں دے، پر انہاں چوں دے نا، توں سوون والی گاں دے دتی اے۔ اپنیاں پنج گاواں نا دو دودھ دیندیاں پئین کلو کلو، اپنی چاہ پتی بندی پئی اے۔ او میرا بھتریا ہیگا، اگر انہاں گھرے دودھ کونی آ، میں گاں چھڈ تے دے چھڈی تے کیہڑی قیامت آ گئی؟ واہ میرا پیو، جیہڑیاں دودھ کلو کلو دیندیاں نیں، او توں گھر رکھی بیٹھا ایں، جیہڑی 10 کلو دودھ دیندی اے، او توں اگاں ٹور چھوڑی اے۔ نسلی گاں آہی میری پیکی جیہڑی توں گل کر چھڈی، بھتریا راضی کر لا۔ ہاں، نسلی اک توں جو مینوں لبھ گئی ایں، جداں دا پرنیجا میں تے ذلیل ہو گیا تیرے ہتھوں۔ اوئے ابا، جدوں میری ماں تینوں چنگی نہیں لگی تاں توں اسے ویلے چھوڑ دیویں ہا۔ اتنا وڈا پتر جما کے مڑ اونوں آہدا توں مینوں پسند ہی کونی، عذاب تے چڑھی پئی۔ ہن گاں دی پاروں آکھیا نا، تاں دی پاروں متھے وچ اڈ اڈ کے وجدا پیا اے۔ جے دے ہی بیٹھا، ہن مینوں طعنے کیوں ماردے نیں؟ جس ویلے ویکھو، گاں، گاں، گاں۔ ایہہ کاں توں بھیڑے بھونکی جاندے نیں میرے نال تسی۔ او ابا، جے توں میرا پیو نہ ہوندا، جیویں توں میری ماں دے اگوں بلینیں، میں تینوں دو چار گھت دینیاں۔ اے پتر نون نذیر، لحاظ کر، ایہہ تیرا مڑ وی پیو اے، گندا یا چنگا تیرا پیو اے، عزت کیتی کر پیو دی۔ اسے وجہ توں تاں چپ آں بھئی ایہہ میرا پیو اے۔ اسے وجہ توں چپ نہیں ایں، تیرے اندر کوئی پاسنگ کونی، کوئی طاقت کونی، توں تاں ایں چاہویں تے آپ نوں کڑل پے جاندے نیں ذلیل دے بچیا۔ مڑ چھیڑی رکھ اونوں، میں چپ وی کرنی، توں چھیڑی رکھ۔ گاں اگاں ٹوری، اوہدا دودھ میں پیواں، میرے طاقت تاں ہووے ہا۔ کدے گاں چھڈ کے اونوں پانی پیوایا یا پٹھے پائے وی؟ پانی وی میری ماں جو پلیندی اے، او تھوڑی اے۔ ہاں، تینوں تاں اس پیوایا نا، تے گاواں نوں پیوائی ودی۔ میں آپ پی لینا۔ دُر دُر ذلیل دا بچہ، آپ پیویں آ تے کوئی تندرست نہ ہوویں آ، ہڈیاں دی مٹھ۔ اوئے ابا، آپ پانی دی گل ہوندی پئی، پانی آپ پیندا رہیاں۔ ہاں، ایہہ جدوں ایہہ جما میری تڑی تے رکھیا سو، او میں کہیا ایہہ کی اے؟ میں سمجھیا رسوڑی اے، اگوں ویکھیا دو اکھاں ہی لگیاں ہوئیاں۔ میں کہیا بندہ اے۔ پیو گڈایا تاں وی اوویں ہی ہونا، پیو تے ہی جانا اسو۔ تیرے جمے دا مینوں پتہ اے، میرا دادا دسیندا ہئی۔ ہاں۔ بھئی جدوں ایہہ جما ہئی، اینوں چم والے کھلے چ پا تے جوتے تے۔ صحیح اے نا؟ توں تے ایڈا بخت بخت اے، جدوں جمیا ای او تاں ساڈا میٹر کٹا گیا۔ میٹر کٹیونا تاں ہئی، تساں بل جو نہ بھر سکیو۔ چلو ٹھیک اے تاں جاؤ، چاہ دا کپ لے آ میرے واسطے۔ ہن آکھسی میں او میری ماں چاہ بناندی، مینوں کدی ڈٹھا ای چاہ بناندے؟ نہ میرے پتر کوں چاہ بندی تے نہ میرے کوں بندی، جا کے آپے بنا کے پی لا۔ سن لے ابا، ہن چاہ توں ہی ہتھ دھوتی بیٹھے، نہ گاں دیندا، نہ ایہہ چاہ والا جواب تینوں ملدا۔ تسی باقی پنج گائیں دا تسی آپ پیوو تے پکاؤ تے کھاؤ، میں جاندا پیاں ہوٹل تے جا کے پیساں۔ وے پتر ویکھے، اینوں انہاں گائیں دے وی دودھ پیون دا ساڑ ای۔ ایہہ ہن ہوٹل توں ہی چاہ پیسی۔ اوئے ہن مینوں کیوں مارنی اے؟ میرا کی قصور اے؟ او وچھا جمیا ای تے مریا ہویا۔ او راتی 2 وجے آپ وی ذلیل ہوندی رہی ہنیرے چ، نال سانوں کیتا اے۔ ہن مریا وچھا میں گھرے تے نہیں رکھ سکدا۔ میں لگا گیا تے واندی نہ رہی، سٹ آیا۔ مینوں لگدا توں میرے نال غصہ کیتی کھلوتی ایں۔ ہن کنی کو دیر ایہدی پھوڑی پا کے بیٹھا رہے گا ایہدے بال دی؟ آ کے کوئی روٹی ٹکر کھا لے۔ اوئے آ کھل وچ رلاندا بیٹھا، بہہ دے مت شوق نال میں کھاوے اونوں۔ نالے گل سن میری، اٹھ ٹائم نڑی نہ رکھا کر، روٹی میرے تے ہاں توں نہیں لگدی پئی۔ ولائتی وچھا، ایہہ ایڈے ایڈے اوندے کھور آ تے ایڈا لما وچھا۔ یقین جان، او آپاں سانبھ لیندے نا، گھٹ توں گھٹ وی او 10 توں 12 لکھ دا پکا ہا، ایڈا اوندا نکا جیہا، ایڈا کو موٹا اتے۔ جیہڑی چیز نا قسمت چ ہووے تے بندہ اوہدا پچھا نہیں کردا ہیگا۔ او بیگم جی، ایہہ تے تیری گل صحیح اے، او چیز قسمت چ ہووے تے راہندی، نہیں تے نہیں راہندی۔ لیکن رات دی ایہہ باہندی نہیں پئی اے، جس ویلے میں ویہنا کھلوتی ہوندی اے۔ ایں کر، کاڑھا بنا تے اینوں نلکے نال پواویں چا، وچاری دی واہوا کوئی طبیعت ہووے، کوئی بہہ جاوے۔ سونف تے گڑ گھر پیا ہویا اے۔ میں تے آکھنی پئی آں کہ پائیا اک جیہڑی گلقند اے نا، کسے کولوں پھڑ لیا تے ایہنوں مکس کر کے دے دئیے، تاکہ ایہنوں وی وچاری نوں سکون آوے۔ رہ گئی ایہدی گل تے اداس تے ایہنے 4-5 دن ہونا ای اے، کیونکہ اوہنے وچاری نے اپنا بال جو گوایا اے۔ ایویں گل اے، میں گلقند کتھوں پھڑ لیاؤنا۔ میں اک بندے نوں گھلیا تاں ہے ککی راندے لے، بھئی اوہنوں جا کے دس، راتی تہاڈی 2 وجے گاں سوئی اے تے وچھا مریا جمیا، اوہ جگا نہر اچ سٹ آیا، تے آ تے اوہ وی نگاہ مار لون گاں نوں۔ ایہہ تاں توں بڑا چنگا کیتا ہیگا کہ جیہڑا اوہناں دے گھر توں سنیہا بھجوا دتا اے۔ تے روٹی ٹھنڈی ہوندی پئی اے، میں تے آکھدی پئی آں کہ کاہلا نال دو کو برکیاں لا لے تے بعد وچ گلقند لے آ، مینوں لیا کے دے دے تے میں کاڑھا بنا کے دے دینی تے ایہنوں وی وچاری نوں دے دے۔ ٹھیک اے بیگم جی، ایتھے لگ جانا۔ گڈی صاف ہوئی کھلوتی۔ نکلن والی گل کر چپی۔ اوہو، گڈی میری پنچر ہو گئی۔ چلو خیر اے، کوئی گل نہیں۔ پنچر سائیکل، ایماندار ایس ایچ او اج کل دے دور چ بڑی مشکل لبھدے نیں۔ میاں صاحب، ایمانداری نوں ویکھی رکھیں، کوئی گڈی گڈی نہ لوے۔ بیگم جی، ہاں۔ ایہہ ایس ایچ او، ایہہ گورنمنٹ دی بڑی خدمت کردا اے۔ اچھا۔ حالانکہ ڈالا مینوں ملیا ہویا وی گھر تیکر آ جا سکنا، لیکن میں گورنمنٹ دا تیل بچانا، کیونکہ میں ایماندار ہاں۔ بڑا ایماندار آفیسر ایں۔ کم سے کم تھوڑی جیہی کسے کول رشوت لے تے، جے گڈی نہیں لے سکنا تاں موٹر سائیکل تاں لے لے۔ نہ، رشوت میں نہیں لیندا۔ جے توں دوبارہ رشوت دی گل کیتی، میں تینوں ہتھکڑی لا کے سائیکل تے بہا کے تھانے لے جاساں۔ ہاں، بہا سائیکل تے۔ تینوں سائیکل تے بہا تاں لواں، لیکن سائیکل پنچر اے، تینوں بہاساں، ٹیوب خراب ہوسی، ٹیوب نویں پوانی پوسی۔ نالے پنچر سائیکل، ایماندار ایس ایچ او اج کل دے دور چ بڑے گھٹ لبھدے نیں۔ سارے زمانے دی کھج تاں میں تینوں ویکھیا اے۔ سارا محکمہ کھلا کھاندا ہنڈاندا پیا اے۔ بہہ تے ساڈا گھر اے، جتھے غربت نچدی پئی اے۔ تے نالے نا آندی باقی اک شوارما تے اک برگر لئی آویں۔ نہ بیگم نہ، شوارمے برگر نہیں کھاوی دے، اج کل بیماریاں بہت نیں۔ میں نا اللہ دتے سموسے والے کولوں سموسے لے کے آساں۔ او باقیاں نوں دیندا 15 دا، مینوں دیندا 14 دا۔ 1 روپیے دا بڑا گھنا منافع اے۔ تے میں ہن جاندا پیاں، ہن سائیکل کھلوتی کیوں پنچر ہو گئی۔ ایہہ میں ہن ٹر کے جانا۔ چنگا، خیال رکھیں۔ چنگا۔ کنجوس نہ ہووے تاں۔ محکمے نوں بچائی رکھے تے آلا نقصان کیتی رکھے۔ وے پتر نور نذیر۔ نور نذیر، اتھاں اٹھ پتر، روٹی کھا۔ اماں، نیندر خراب کر کے روٹی نوں چھوڑ پراں۔ اٹھی میرا شیر پتر، ببر شیر، اتھاں اٹھی۔ اٹھ، شیر پتر اٹھی بندے، اٹھ، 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 اٹھ۔ چلو۔ کی پکایا؟ ساگ تے پراٹھا۔ اماں، جے میں گھیو والا پراٹھا کھاندا پیویں تاں ابا اتوں آ تے میری بے عزتی کریسی۔ توں مینوں رکھی روٹی پکا ڈے۔ وے پتر، توں پراٹھا کھا، اونوں میں آپے ٹھل لیساں۔ او تاں اٹھے ٹائم وکھی پھڑی ویندا، کراڑ دا بچہ۔ چلو اماں، روٹی تے دھپ تے لئی آ۔ پتر، اتھاں اٹھی نلکے تے ہتھ دھو آ۔ چلو۔ ابا یار۔ ہاں، کی ماں پتر گلے کر رہے نیں میرے؟ ہن ابا تیرے گلے اساں کے کرنے؟ ہور کر ہی کی سکدے نیں ماں پتر؟ کوئی روٹی ٹکر پکایا نیں؟ چوہدری صاحب، روٹی پکائی، اونوں آکھیا کھا لے، تے ہن اللہ کیتا تسی وی آ گئے نیں، روٹی تہانوں دوواں نوں کھوانی۔ واہ جی واہ، گل ہوئی نا۔ السلام علیکم چاچا کوکی۔ وعلیکم السلام۔ اوئے، او بچیا۔ پتہ نہیں کیہی بیماری ہے جدوں نے یار، کی ہے؟ میں اک تہاڈے واسطے خوشخبری لے آیا۔ کیہڑی؟ او خوشخبری ہے جی، راتی تہاڈی گاں سوئی ہے 2 وجے، اوہنے بچہ دتا ہے مریا ہویا۔ دھی آئی کہ پوترا آئی؟ میرا مطلب وچھی جمی کہ وچھا؟ ہا تاں وچھا، لیکن ہا مریا ہویا۔ او جگا جیہڑا ہے نا، او نہر سٹ آیا۔ چلو کوئی گل نہیں، اللہ دی مرضی۔ اوئے ابا، اللہ دی مرضی نہیں۔ جگے سویر نال ساجرے وچھا جیہڑا ویچ چھوڑنا تے سنیہا ایہدے گھر گھل چھوڑے سی۔ چوہدری صاحب، اونوں بھین بھرا سکا کوئی نہیں شے دیندا، تے توں چگل آ جا گاں دے چھڈی۔ او تاں پہلے دن دا چور ہے۔ اوئے ہوئے، ایویں ہی شک کیتی رہے۔ ہن راتی 2 وجے گاں سوئی ہے، سویرے سویرے وپاری آئے بیٹھے جیہڑے لے گئے۔ سویرے اوہدے وپاریاں نال راتی گل ہو گئی ہوسی۔ او تاں چوری مجھاں چھوڑ تے راتی ویچ چھڑیندے۔ اوئے ہوئے۔ اوئے میں آمدا پیاں، اونوں آکھ جا کے، میں آپے گل کر لیساں۔ چلو جی، آ جاؤ۔ اوہنے آکھیا گاں آ کے چیک کر لو۔ میں چلنا، ٹھیک ہے، میں گاں ویکھ آواں، تسی روٹی شوٹی کھاؤ۔ اماں۔ ہاں پتر۔ اماں حضور، میری گل سن۔ ہاں جی۔ ابا گاں ویکھن گیا۔ آپاں تھانے ونج تے نا کیس کرینے آں وچھے دے پاروں۔ وے پتر نہ کر، ٹھہر جا، تیرا پیو آ لوے۔ ابے آ تے کی کرنا، اوہی تاں بھتریے دے نال رلیا ودے۔ ایہہ تاں گل تیری ٹھیک ہے، چل مڑ چلیے۔ ٹھیک ہے۔ پنچر سائیکل، ایماندار ایس ایچ او اج کل دے دور وچ گھٹ لبھدے۔ اے ہاں کاکیو، اج کل دی کی رپورٹاں نے؟ ایہہ گل منشی توں پچھو جی، جیہڑا لکھدا ہے۔ پچھی میں گل منشی توں ہی ہے، لیکن ایہہ ایس ایچ او ماردا کھبی ہے، وکھاندا سجی ہے۔ ہاں منشی، دس اج دی کی رپورٹ ہے؟ ہاں ہاں، ہن سمجھ آئی، آکھاں دھی نوں تے سناواں نونہہ نوں۔ اوئے ہاں منشی، دسدا نہیں؟ سر، سب ٹھیک ہیگا جی۔ جیہڑا رات دا چور پھڑ کے لیاندا ہے جی، اوہ نشہ منگی جا رہیا جی، اوہ رات دا بیمار پیا جی۔ اچھا، نشہ منگ رہیا۔ اوہنوں نشہ دیو، اوہنوں چار پنج لتر مارو۔ Right sir. علی احمد، اندر جا، اوہ ملزم نوں چار چھتر مار تے اوہدا نشے دی چوٹ ختم کر۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ پنچر سائیکل، ایماندار ایس ایچ او ایس دور وچ بڑے گھٹ لبھدے نے۔ ہاں جی جناب، حکم۔ سر جی، ایہنے میرے پٹھے وڈھ رہیا سی چوری، ایہنوں پھڑ لیا موقع تے۔ نہیں سر جی، ایہدی بیگم توں پچھیا سی، اوہنے کہیا جی وڈھ لا، ایہہ لگا کہ مینوں پھڑ لیا جی۔ کیوں آ سوہنیا، تہاڈی بیگم کول پچھیا ہے؟ نہیں۔ مڑ میں ایماندار افسر ہاں، میں ایویں کسے تے پرچہ یا کیس نہیں کردا۔ چل ایہنوں لے جا، چل چل۔ ایویں آ جاندے نے، پولیس the time waste ہوندا ہے۔ ایویں کوئی بندہ نہ آوے اج توں بعد۔ Right sir. Get تے کوئی بندہ نہیں ہیگا ایہناں بندیاں روکن واسطے؟ سر، اوہ باہر سنتری بہایا ہویا، مینوں لگدا اوہ چاہ پیون چلا گیا۔ ٹھیک ہے۔ سلام علیکم جی۔ وعلیکم السلام۔ تھانیدار تسی ہو؟ پنچر سائیکل، ایماندار ایس ایچ او ایس دور وچ گھٹ لبھدے۔ چلو جی، ساڈی درخواست لکھو۔ کی درخواست ہے؟ بکری چوری ہوئی ہے یا مرغی چوری ہوئی ہے یا تینوں کسے چاٹ ماری ہے؟ تسی لکھنا جی، جگا چور بمعہ وچھا سجا جمع چوری۔ سجا وچھا چوری۔ سجا جمع۔ سجا جمع وچھا چوری۔ چوری۔ ایہہ کنے کیتا ہے؟ ایہہ جگے چور۔ جگے چور۔ ٹھیک ہے۔ منشی، ایندی رپٹ لکھ۔ لکھوا رپٹ۔ ہاں وی، کی ناں ہے تیرا؟ میرا ناں نور نذیر۔ پیو دا کی ناں ہے؟ ولد محمد حنیف۔ پنڈ کیہڑا ہے؟ پنڈ جی موڈی کھولے۔ چوراں دا کی دس ناں، کیہڑے کیہڑے چور ہن؟ چوراں جی جگا چور۔ ولدیت؟ ولد غلام شبیر چور۔ ہور کیہڑا چور ہے؟ بس اوئے۔ آؤ میرے نال موقع واردات تے۔ چن۔ جی سر۔ تھانہ سنبھال۔ Okay sir. ٹھیک ہے جی۔ جاؤ جی صاحب دے نال۔ اے مہندے۔ لو سر۔ تھانہ سنبھال، کوئی وی مجرم آوے یا کوئی اوہنوں ملن واسطے آوے، میری اجازت توں بغیر کسے نوں نہیں ملن دینا۔ Okay sir. آؤ میرے نال۔ بی بی، توں آپدے گھر جا۔ آؤ۔ اچھا اماں، توں گھر جا۔ پتر، تینوں اودوں تک نہیں چھڈنا جب تک تیرا پیو 5000 دے کے سی تے تاں لے جاسی۔ تے ایہدے وچ میرا کی قصور ہے جو مینوں پکڑ کے بیٹھا ہے؟ سر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ گیا پتر دے پچھے؟ ہاں جی، آ گیا، آ گیا، آ گیا۔ پتر نوں لے جانا ای تے 5000 دے جا تے پتر لے جا۔ سر، میں نا 5000 روپیہ دینا تے میرے پتر نوں چھڈ دیو۔ کڈھ کے دل نہیں کردا پیا پیسے۔ جناب، کڈھنا، پتر دے اُتے کیہڑی شے ہے؟ ہاں، کڈھ۔ ادھارے لایا سو، 4 مہینے ہو گئے تے دیندا نہیں پیا۔ جدوں کہنا ہاں اج دے دیساں، کل دے دیساں، ٹرکائی بندہ۔ آ دے، ہن کی اے؟ ایہہ کی ہے؟ کی ہے؟ ادھارے دا کی مطلب؟ میں پتر چھڈاون آیا کھڑا۔ اوئے ابا، پراں دے ای سہی، میری جان چھڑا۔ جلدی کرو جی، جلدی۔ اسی اگاں وی جانا سنیہا دیون۔ بس کر، 1 منٹ تک ہو گیا نا، تے لیندے۔ ایہہ وی نہیں دینا میں۔ او نہیں، نہیں جی سر، نہیں۔ تھک کھڑے ایتھے، میری تھک کم نہیں کر رہی۔ ہاں جی۔ چوہدری صاحب، میں آزاد ہاں نا ہن؟ ہاں، آزاد ہے پتر توں۔ آ جا، چلیے۔ چل۔ لے جا۔ ہاں، ہاں۔ چوہدری صاحب۔ ہاں۔ اگے اپنے ہتھ لایا نہیں لگا جی، میں بو پئی آندی گندی تے مسی ہوئی۔ آ، ہن بو ختم کر لینے آں۔ ہن بو آندی پئی کونی۔ ہن بو آندی پئی کونی۔ کون ہے چاچا؟ ایہہ ساری بو ختم کرن واسطے پیسہ ہے۔ اوہ۔ آ ذلیل دے بچیا، کیا دتا ای؟ آ پیسے آ گئے، اپنی طاقت نہیں آ گئی۔ آ جا۔ چل طاقت آوے، مڑ چال آواز جا تے ڈگی بچا۔ گندی نسل دیا، قلعے دے وچ وگنا ہے۔ آ جا۔ اوئے ہوئے۔ با، کریماں لائی آ، ہور تے تینوں کم کوئی نہیں آ۔ چلو، گھر دا کم کار کیتا ہیگا تے ہتھ آکڑے پئے نیں، کریم نہ لاواں تے ہور کی کراں، سواہ مل لواں؟ مڑ کوئی گندا جیہا لوشن لیا، میرے وی ہتھ تے لایا کر، اس گوہ دی کنڈ طرح سردیاں چ آکڑے جاندے نیں۔ چلو، ایہہ تیرا اپنا کم ہے کہ اپنے آپ تے دھیان دینا۔ ہر گل میں نہیں تینوں کہنی ہوندی تے دسنی ہوندی۔ چلو، ہن زیادہ چبڑ چبڑ نہ کر۔ محسن درزی نہیں میرا یار۔ ہن وچوں بھونک بند کر تے میری تاں سن لے، اٹھے ٹائم آدی ماں طرح منہ ہی ماری رکھا کر۔ میں تینوں پیا آہنا بھئی میرا جیہڑا یار ہے نا محسن درزی، اس وچارے دے گھرے منڈا ہویا ہے، او پیا آہندا کھڑے نیں، بیٹھے نیں، میری بھرجائی نوں لے کے آ بھئی جلدی جلدی، اوہدے منہ چ گھٹی تیری دواؤ۔ کیوں، میرے توں علاوہ ہور اوہناں نوں کوئی نہیں لبھیا ہیگا جمن گھٹی دین والا؟ ایہہ بجھارتاں نہ پا مینوں، جے ہے وے سدھے طریقے نال تے دس مینوں، چلیے، جے نہیں تے چپ کر کے بیٹھا رہ، ایویں ادھر دیاں ادھر تے ادھر دیاں ادھر نہ ماری جا۔ او بیگم جی، تینوں صحیح گل پیا کرنا۔ آ محسن آہندا ہے بھائی بچے دی پھپھی آ تے اوہدے منہ چ گھٹی گھتے، او تینوں سکی بھین سمجھدا ہے۔ چل فیر بیٹھا کیویں؟ اندروں 10,000 روپیہ۔ ایہہ نہیں جی چنگا۔ پولیساں، او وی میرے گھر۔ پنچر سائیکل، ایماندار ایس ایچ او، اج کل دے دور وچ گھٹ لبھدے نیں، گھٹ۔ او سر جی، میرے گھرے کیوں آئے نیں؟ میں کی قصور کیتا؟ مینوں دسو تاں سہی۔ او بدتمیزا، اٹھ جا۔ بی بی، سائیڈ تے ہو۔ میں تے صاحب جی سائیڈ تے ہو جانی آں، پر صاحب جی تسی ایہہ دسو کہ میرے بندے کیتا کی ہے؟ اسی تاں بڑے شریف ہی گئے اس پنڈ دے۔ ایہہ ساریاں گلاں دی تحقیقات تھانے وچ ہوسی، تھانے وچ۔ تھانے وچ تاں ہوسی۔ صاحب جی، مینوں دس۔ لے چلو اوہنوں جی۔ صاحب جی، میرے بندے نے کیتا کی ہے؟ میرے بندے ورگا تاں شریف بندہ ہی نہیں ہیگا اس پورے علاقے چ۔ تیرے بندے نے۔ ایہہ میں دسدا جی۔ اس نے جی راتی ساڈی گاں ہے سوئی۔ ٹھیک ہے۔ اس نوں نیتی آئی سمجھ تے۔ ٹھیک ہے۔ اس نے صبح نال نوں وچھے نوں چایا، وپاریاں نوں ویچ سٹے۔ ٹھیک ہے۔ یعنی کہ وچھا چور ملزم۔ ٹھیک ہے۔ جگا چور۔ Be be. وے لکھ دی لعنت ہے تیری زندگی دے اتے بے غیرتا۔ تیرے پیو نے، یعنی کہ تیرا جیہڑا پیو اوہدا ماما لگدا ہیگا، تیرے پیو نے آپ تے اوہنوں ہتھیں اوہنے گاں پھڑائی ہیگی سی۔ ہے تے بچہ جیہڑا ہیگا سی اوہ مریا ہویا سی، وپاریاں نوں نہیں ویچیا، اوہ دریا چ روڑھیا ہیگا۔ تے توں جا کے پرچہ کٹا چھڈیا میرے بندے تے۔ بس اوئے بی بی، ابھی ٹارچر بند کر، تے باقی جو وی فیصلہ ہوئے گا، تھانے چ ہوئے گا، تھانے مکے گی گل۔ چلو۔ صاحب جی، میرا بندہ بے قصور ہے تے ویسے ہی میرے بندے تے لگدا ہیگا۔ چل اگے لگ۔ تائیوں تیرا خون نہیں بندا ہیگا، سکی پینسل۔ مار مار لتر جیہڑا نا، ویکھیں تیرا میں خون سکاندی۔ مینوں اک واری تیرے گھرے جا لین دے۔ بے غیرتا، وے توں کتے مردا نہیں شالا، کلفی دیا تیلیا۔ ویکھ تیری میں گردن مروڑ کے تیرے ہتھ چ پھڑاندی۔ جا لین دے مینوں تیری ماں کول وی تے تیرے پیو کول وی۔ اور جیہڑی تیری ماں پھپھے کٹنی ہیگی اے۔ بیٹا لاڈو۔ ہاں جی چاچا جی، کی حال ہے؟ ٹھیک نے بیٹا، اپنا چوپی کدھر؟ چاچا خیر تے ہے، کیوں چوپی دا ناں پچھدا پیا ہیں؟ پتر خیر کوئی نہیں، میں موٹر سائیکل ڈک کے پٹھے وڈھن جاؤں تے باہر ویکھ تے میرا موٹر سائیکل کوئی نہیں ہے۔ اچھا، مطلب ایہہ کہ تیرا موٹر سائیکل چوری ہو گیا ہے؟ ہاں دھی رانی، اوہ چوری ہو گیا۔ کنے کیتا ہے چاچا موٹر سائیکل چوری؟ ایہہ تے میری دھی سمجھ نہیں لگدی، تاں تے چوپی ہلے آیا۔ چاچا میرا بندہ تاں تھانے ہے چوپی، تے تسی تھانے چلے جاؤ۔ اچھا۔ تھانے چلا جاؤ۔ اچھا، کوئی چاہ پانی پواواں؟ نہیں، نہیں، دھی رانی۔ ٹھیک ہے چاچا۔ آ، آ، آ۔ میرے بھتریے نوں کیوں کٹی جاندے نیں؟ او مینوں اس گل دی سمجھ نہیں آئی۔ او پتر پرچہ کروائی کھلا اے، پیو بچائی جاندا اے۔ اینوں چا کے سائیڈ تے لیاؤ۔ پتر تے چبل ہیگا، ماں دے آکھے لگی کھلوتا اے۔ ایتھے لیاؤ، ایتھے لیاؤ اینوں ایتھے۔ بہا دے تھلے نوں۔ بیٹھ۔ بہہ تھلے۔ اوئے او پاگل آ۔ ہاں جی۔ اوئے شے مر گئی، گل ختم ہو گئی۔ تے مری ہوئی وکھاوے نا۔ جدوں اوہنے نہرے سٹ دتی، لڑھ گئی، ہن تینوں کتھوں وکھاوے؟ آ بس اوئے، بس۔ آ میری گل سن۔ وچھا مریا؟ ہاں جی۔ گاں کس ٹائم سوئی؟ راتی 2 وج تے 10 منٹاں۔ تے توں انہاں نوں کیوں نہیں سدیا موقع تے؟ سر جی، میں آکھیا، اے پنڈ تھاں اے، کیہڑا شہر اے بھئی اے جاگدے پئے ہوسن۔ میں آکھیا انہاں نوں کیہی پریشانی دینی، صبح سد کے انہاں نوں دس دیساں۔ میں آکھیا جے میں وچھا ادھیا سٹیا تے ہن کتے دروہی واسے، میں جا تے نہرے سٹ دتا جی۔ ٹھیک ہے، لیکن مڑ وی تینوں 6 مہینے سزا تے 60,000 روپیہ جرمانہ ہوسی۔ بالکل جی، بالکل۔ او اس گلوں تاکہ اج توں بعد اگے توں کوئی بندہ اے غلطی نہ کرے۔ او جنہاں دی سیر تے شے ہے، اے انہاں نوں تسی موقع تے کیوں نہیں سدیا؟ جے او رات ہو گئی، انہاں نوں فون کرو یا کوئی بندہ گھل کے انہاں نوں موقع سدواؤ، بھئی آ وچھا مر گیا اے، اینوں ویکھ لو ہن کی کرنا اے۔ تساں نہیں سدوایا، اس گلوں غلط تسی نے۔ تہاڈے تے پرچہ وی ہوسی، 6 مہینے قید وی ہوسی، 60,000 جرمانہ وی ہوسی۔ نالے اگر جے کوئی بچنا چاہوے وی، یا تاں اگلا بندہ منن والا ہووے، نہیں تاں اونوں دسو ضرور۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔